آو سجنوں گل کراں غازی صاحب رحمت اللہ علیہ تعالی سرکار غازی ملت جدا نام حضرت غازی ممتاز حسین قادری پنڈی دا جوان ہے، ملکاں دا پتر ہے۔ رب دی بارگاہ چ سید خالی برادریاں نہیں چلدیاں، نسب نامے نہیں چلدے، خاندان نہیں چلدے، سونے دی بارگاہ اقدس دے اندر و رب دی بارگاہ اقدس دے اندر محنتاں چلدیاں نے۔ جے کھرلاں دا پتر کرے تے او دے بوئے دے غلام سید بن جاندے جے جٹاں دا پتر کرے تے سید نوکر بن جاندے جے۔ پیر بھی بوہے تے آ کے جھکدے جے، گل سنو گے تانوں پتہ لگ جاوے گا۔ او جھلا تو ویکھنا ہے گدیاں نو، اساں گدیاں والےاں نو نہیں ویکھنا، اساں محنت کرن والے نو ویکھنا ہے۔ ادھر سنیا جے میں گل پہ کرنا تساں کدھر شک وچ نہ پے جاؤ۔ بلے شاہ سید قصور دا تاجدار، بلے شاہ سید لیکن مرید ارائیاں دا جے۔ ادھر سنو کرما والا پیر جڑا سید اسماعیل شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ جنہاں نو کرما والا آکھیا جاندا ہے، آپ سرکار سید نے لیکن مرید رائی دے بنے نے میاں شیر محمد شرف پوری دے۔ او سونےو محنت رائیاں دا بچہ کرے تے سید بھی جھک جاندے جے۔ ادھر سنو گدیاں نہ ویکھیا کر، محنت ویکھیا کر۔ او محنت جے جٹاں دا پتر کرے تے پیر ویلے رہ جاون تے انہاں نوں وی رب جھکا چھڑدا جے۔ آؤ گل پہ کرنا، سرکار ہتھیار تیار کیتے اس گورنر دے نال نے۔ گورنر ایک ریسٹورنٹ دے اندر گیا، ہوٹل دے اندر گیا، اوتھے جیڑا کچھ کھادا ہے او جناب او دے سپاہی بھی آکھدے سن اساں جناب دے نال گئے پنڈی اسلام آباد دے اندر۔ اوتھوں دے او دے جڑے بیلی سپاہی سن آکھدے سن، ایک پولیس والا پیا آکھے مولوی صاحب قسم اللہ تعالی دی گورنر انگریزاں دے نال بیٹھ کے سور دا گوشت کھاندا سی۔ میں آکھیا جھلا جے سور دا گوشت کھاون والا ہوے تے موت بھی سور ورگی آندی جے، کدے انسان والی موت نہیں جے مردا۔ ادھر سنو غازی صاحب رحمت اللہ علیہ تعالی کھڑوتے نے، تیار نے۔ جناب نے پوچھیا میں سنیا تو نبی دے قانون نو کالا قانون آکھے؟ آندا ہاں میں کالا قانون کی مطلب آکھدا ہے؟ ہاں گستاخ رسول دی سزا کوئی سزائے موت نہیں، یعنی کی مطلب ہے جویں مرضی نبی نو گالاں کڈیاں جاون، رب دے قرآن دی مخالفت کیتی جاوے، رسول اللہ دیاں گھر والیاں نو بھوکیا جاوے، اہل بیت تے گستاخیاں کیتیاں جاون، او دی سزا سزائے موت کالا قانون ہے۔ آپ فرماندے نے میں سنیا او جڑی شیخو پورے دی حسین جدا نام جناب آسیہ مسیح، میں سنیا تونوں آزاد کر چھڈیا جنوں سزائے موت ہوئی سی، او جنے نبی پاک نو گالاں کڈیاں سن تونوں آزاد کر چھڈے جاندا۔ ہاں میں اونوں دارالایمان دے اندر رکھیا، میں اونوں جناب نہیں پھانسی چڑھن دینا۔ آپ سرکار نے جڑے ویلے سنیا منہ کر کے مدینے والے رب دا شیر رکھ دے، ساڈا سائیں شیرن پاک بولیا اپنے آکھیا ہونے زواد زامن ہووی وزواد زامن ہووی وسونا دوئے جہانی تیرے باج ہو سونا دھندے چھوڑ دتونی تیرے باج ہو سونا دھندے چھوڑ دتونی کملی جان کے مینوں ساری الجان گل تیرے پیونی اولا ساری الجان گل تیرے پیونی۔ میرے ملت نوجوانوں اس دھرتی تے رہ کے نبی دی غلامی دا دعویٰ کرنا والے اللہ دی عزت دی قسم کر کے کہنا
وہ خالی گلاں باتاں نال عاشق رسول بن جانا سوکھا جے غازی ممتاز حسین قادری کون ہے جدی شادی نو 1 سال ہویا ہے جدی شادی نو 1 سال ہویا ہے جدا اکلوتا بیٹا جے تک اپنی ماں دے پیٹ دے اندر شادی نو سال ہویا ہے اپنا سارا کچھ پیچھا کیتا ہے نبی دی عزت دے اوتے جان قربان مدارے روچی بولو کہ سبحان اللہ ہاں سجنا جڑے ویلے سرکار نے ادھر آپ سرکار دی جناب میگزین دے اندر 27 گولیاں سن 27 دیاں 27 اتار چھڈیاں نے فرمایا کیویں نبی دی عزت دے اوتے بھوکدا پیا 27 گولیاں اتاریاں نے نال دے سپاہی آکھدے نے سانو ممتاز حسین نگہی نہیں آیا 16 باڈی گارڈ سن 15 کھڑوتے رہنے 16ویں غازی صاحب سن آپ سرکار نے 27 دیاں 27 ماریاں نے لیکن کسے بھی نال چک کے جناب کسے قسم دا ہتھیار وار نہیں کیتا انہاں پولیس والےاں دا بیان سی نال دے باڈی گارڈ آکھدے نے اساں بڑی ویکھن دی کوشش کیتی ہے غازی دیاں لتاں نظر اوندیاں سن دھڑ نظر ہی نہیں تھی اوندا تے میں تے کہنا نوجوانوں او جڑا بابا خواب دے اندر ملیا ہے او بابا اگے کھڑو کے کہندا ہونا غازی تو ادھر کم کر انہاں نوں میں آپے روک لینا میں انہاں آپے روک لینا ذرا توجہ کریا جے نوجوانوں اللہ دی عزت دی قسم کر کے آنا تواڈے وچوں کئی انج دے نوجوان بیٹھے ہون گے جڑے اپنی پہلی دے پیچھے لڑ پیندے نے اپنی عزت دی خاطر گل پے جاندے نے اپنے پٹھیاں تے گندم دی خاطر گل پے جاندے او جھلا یاد رکھ لے دنیا دی خاطر تے کافر بھی لڑ گئی لیکن نبی دی عزت دے اوتے اپنی جان دا نذرانہ پیش کرنا میرے نبی پاک دے غلاماں دی سنت ہے ہاں خدا دی قسم کر کے آنا کئی نا مراد بے ایمان آکھدے نے کہ نبی پاک نے اپنے دشمناں دے پیراں دے تھلے چادراں وی چھا چھڈیاں میں آکھیا وا ظالما چپ کر جاؤ حضور پاک نو جڑے سرکار دی پاک بارگاہ اقدس دے اندر جڑے نویں ہوندے سن انہاں نو سونے نبی پاک جگہ دیندے سن کیوں کی وجہ کہ ہو سکدا ہے ساڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جاون لیکن جدوں گستاخی رسول تک گل جاندی تھی نبی دی عزت دی واری ہوندی سی حضور دے دین اسلام دی واری آندی سی حضور دے یار ٹوٹے ٹوٹے کر دیندے سن پانی دینا تے دور دی گل ہے ہاں میں گل کر دیواں دمن دے اندر آ گئی امام زین العابدین میرے نبی پاک سرکار دے نواسے دا پتر ہے حضرت امام حسین دا بیٹا آپ دی پاک بارگاہ اقدس دے اندر ایک بندہ آیا ہے آپ سرکار نے انہوں ستو بنا کے پیایا ہے جو کچھ کھان پین والا تھی پیش کیتا ہے وہ بندہ کہندا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ سرکار نو میرے غوث پاک دے ابا جان نو آندا لج پالا مینوں سیاںیاں نہیں میں کون آپ سرکار مسکرا پے نے فرمایا اے باپ دے قاتلاں نو کون بھول دے امام زین العابدین دی گل پہ کرنا تے روچی بولتے سے سبحان اللہ فرمایا وے باپ دے قاتلاں نو کون بھولدا میں جاننا تو کوفے دا رہن والا ہے میرے والد گرامی نو زمین تے ڈگیا ویکھیا سی ہوندے جناب کلیجے دے اندر تو خنجر مار کے اپنے پیر دے نال تو وزن پیا پاندا تے میں ویکھ رہا تھا لیکن میں اودوں ساسا مہمان بنے تھا تواڈے جڑا تواڈے نانے دادے دی ریت سی تساں مہمان نوازی کیتی اج تو ساڈا مہمان بنے جڑا ساڈے نانے دی ریت اساں اپنے نانے دی ریت دے مطابق مہمان ہائے ذاتی دشمن دی گل پہ کرنا حضور دے غلاماں نے ذاتی دشمن نو ہاتھ نہیں لایا لیکن جدو گل آئیے ناموس رسالت دی جدو گل آئیے رب دے قرآن دے قانون دی جدو گل آئیے میرے نبی پاک دی عزت دی اس وقت حضور دے یاراں نے نکے نکے بچے بھی پیش کیتے نے لیکن کسے گستاخ رسول دا جسم دھرتی تے رہنا گوارا نہیں کیتا امام حسن پاک دی گل سنا چھڈا روچی بولو سبحان اللہ آ منبر رسول تے بیٹھے نے خطبہ پہ دیندے نے جمعے دا ایک بندہ اٹھیا ہے مجمع دے وچ کھڑو کے امام حسن پاک حضرت علی پاک دے وڈے پتر نو گالاں کڈن لگ پئے آپ رضی اللہ تعالی عنہ سرکار منبر رسول تے تھلے اترے نے اتر کے موڈے دی چادر لائی اس بندے دی کندھے تے رکھ دتی ہے کندھے تے رکھی ہے جو درم دینار سن جیب دے اندر انہوں پیش کر دیتے نے جڑے ویلے جناب پیش کیتے
دے نے انہیں آکھیا لجپال میں گالاں دتیاں نے تساں چادر پہ دیندے ہو تے نال پیسے پہ دیندے ہو آپ سرکار نے فرمایا وا سجنا جڑا تیرے کول سی او تو دتا ہی جڑا ساڈے کول سی او اساں دتا ہے اج اپنی عزت دی خاطر آوے تے گل پہ جاوے سکے بھرا نو کٹ چھڈے لکن نبی دی عزت دی خاطر لڑنا مرنا گوارا نہیں کرنا ہے اللہ دی عزت دی قسم کر کے آنا نوجواناں او جدو اپنی عزت دی واری آوے چپ کر جایا کر جدو رسول دی عزت دی واری آوے بچے بھی کوہا چھڈیا کر کدے چپ نہ کرے اے ساڈے اسلاف نے دسیا مولا علی پاک ڈھایا کافر نو ڈھا کے سینے تے چڑھ کے بہ گئے ندر اچھی بولو نا سبحان اللہ چڑھ کے بہ گئے نے تلوار مار کے سر وڈن دا ارادہ کیتا ہے جلے ویلے سر وڈن دا ارادہ کیتا ہے کافر نے تھک سٹی ہے مولا علی حیدر کرار رضی اللہ تعالی عنہ سرکار دے چہرے مبارک تے آپ سرکار اٹھ کھلوتے نے تلوار چک لئیے چھڑ دیتا ہے انہیں ہاتھ بن لے تے آندا لجپال میں تھک سٹی ہے تیرا حق سی میرا سر وڈ دینا تو مینوں چھڑ دیتا ہے فرمایا جا علی اپنی ذات دی خاطر کدے نہیں لڑیا جدوں وی وڈیا نبی دی عزت دی خاطر وڈے ہن پتہ لگ گیا نا اس مسئلے دا کہ اپنی ذات واسطے مسلمان نہیں سن لڑدے جدوں رسول خدا دے دین دی واری آندی سی اوتھے ٹوٹے ٹوٹے ہو جاندے سن کر چھڈدے سن لیکن چپ نہیں سن کردے اچھی بولو نا سبحان اللہ غازی صاحب رحمت اللہ علیہ تعالی سرکار دی گل پہ کرنا غازی ملت شہید ملت غازی ممتاز حسین قادری رحمت اللہ علیہ تعالی سرکار کون ہے جڑے ویلے جناب نے جناب واسلے جہنم کیتا ہے پولیساں گئیاں جناب نو پکڑ لیا وے غازی صاحب رحمت اللہ علیہ تعالی سرکار پکڑے گئے نے نوجوانوں ذرا توجہ نال سنیا جے او جیلاں دے اندر مجھاں دے چور بھی جاندے جے جناب کتےاں دے لڑن والے کھوتیاں دے لڑن والے بھی چلے جاندے جے ادھر سنو نوجوانوں ہوئے اپنی عزت دی خاطر جیلاں دے اندر جانا سوکھا ہے یار دے دین دی خاطر جانا بڑا سرکار پکڑے گئے نے جڑے ویلے جیل دے اندر پہنچے نے کیس چلے آئے گل ختم کرنا والد گرامی ملنا واسطے گئے غازی صاحب نو 2 واراں پھانسی بلائی گئی ہے کنی واری اج تائیں سنیا جے کسے نے 2 واراں پھانسی آئی ہوئے روچی بولو تو سبحان اللہ غازی علم دین شہید رحمت اللہ علیہ تعالی نو کھتری کافر یہودی انگریز اس وقت انگریز دی حکومت سی غازی علم دین شہید ماریا سی راجپال کھتری نو واسلے جہنم کیتا سی انہوں پکڑ کے جڑے ویلے پیش کیتا گیا سی عدالت دے اندر آپ نو جج آکھدا علم دین ماریا ہی فرمایا ماریا کیوں ماریا ہی فرمایا نبی دی عزت تے بھوکدا سی تاں وڈیا ہے ایک واراں سزائے موت ایک واراں پھانسی دا حکم دیتا سی انگریز جج نے ایک واراں پھانسی دا حکم دیتا سی لیکن ان دی تعلیم اجے باقی سی آپ تے ٹر گیا تعلیم باقی سی تے پڑھن والے جڑے ویلے جج بنے نے کلمہ نبی دا پڑھدے سن اپنے آپ نو مسلمان بھی کہلوان والے سنا کے جدو واری چلدی ہوئی غازی ممتاز حسین قادری دی آئی ہے آپ بھی کٹہرے دے اندر کھڑوتے نے لیکن فیصلہ کرنے والا ادھر سزا سنان والا انگریز نہیں مسلمان پوچھدا غازی ممتاز حسین نو ماریا ہی فرمایا ماریا کیوں ماریا آپ فرماندے نے نبی دی عزت تے بھوکدا سی تا ماریا اے کلمہ پڑھن والے نے 2 واراں جناب نو پھانسی بلائی ہے اوے انگریز کالا کافر و چٹا کافر بے ایمان سی اونے ایک وار عاشق رسول غازی علم دین نو بلائی ہے لیکن دی تعلیم پڑھن والے نو اینا بے ضمیر تے کافر تے بے ایمان تے بے غیرت تے دلہ کر چھڈیا ہے اونے 2 واراں غازی ممتاز حسین نو پھانسی بلائی ہے 2 واراں غازی صاحب نو پھانسی دتی گئی ہے ایک واراں پھانسی دے کے لاش نو تھلے اتاریا گیا ہے دوبارہ لاش نو پھانسی دتی گئی ہے لیکن تو پریشان نہ ہوئے سونا یاد رکھ لے واریاں لینیاں دینیاں ہوندیاں نے اب میں تے بابانگے تہن ہر جگہ تے کہنا وا اللہ دی عزت دی قسم کر کے آنا رب نے سانو ٹائم دتا رب نے سانو ویلا دتا سا ایک ایک دا بدلہ چن چن تے لیں گے واری چنگی ڈٹ کے لواں گے نفر نہیں دینا سمجھا گی نا کچھ بولو سبحان اللہ غازی صاحب قبلہ
اندر نے جیل دے اندر والد صاحب گئے نے آندے نے ممتاز حسین اگر تو آکھیں تے میں رحم دی اپیل نہ رکھ دیواں. آپ فرمایا ابا خبردار انہاں تے رحم دی اپیل نہیں رکھنی. اچھی بولو نا سبحان اللہ. رحم دی اپیل نہیں رکھنی. آپ سرکار فرماندے نے رحم دی اپیل نہیں کرنی. کیوں پتر میں یار میں چاہنا میں رحم دی اپیل رکھ دیواں تاکہ تو آزاد ہو جاویں. ابا رحم جدوں بھی منگنا ہوے مولا دی بارگاہ چ منگی دا کسے چوڑیاں دی نسل کولوں رحم نہیں منگی. آپ سرکار نے منع کیتا. ایک باری ابا جان ملن واسطے گیا. غازی صاحب دے والد فرماؤندے نے میرے اتھے جناب موبائل دے وچ بریجے ہوئے آپ دا بیان بریجے ہویا. ادھر سنیا جے فرمایا میں گیا غازی صاحب دی ملاقات کیتی. اکھاں وچ اتھرو آ گئے. اپنے ابا دے اتھرو صاف کر کے غازی صاحب نے اپنے جناب اکھاں تے چم تے لائے تے فرمایا ابا جے رونا ہوئے تے مینوں ملن نہ آیا کر. ابا جے رونا ہوئے تے مینوں ملن نہ آیا. پترا کی کراں زبردستی اکھاں دا حلقہ چیر کے اتھرو نکلوندے نے. نہ ابا رویا نہ کر میرے حوصلے پست نہ کریا کر. میرے سینے تے تھاپی مار کے میرے سر تے پیار دے کے ابا میرے حوصلیاں نو بلند کریا کر. یاد رکھ لے ابا قیامت دے دہاڑ جدوں میں شہیداں دی صف وچ کھڑواں گا تینوں وی آواز آئے گی ممتاز حسین دا ابا کتھے شہیداں دے پیواں دے نال. مدینے دے تاجدار دی پاک بارگاہ چ انعام مل جاوے گا. ہاں نوجوانوں وہ بخار چڑھے تے بندہ تاوی مر جاندا جے. وہ سپ لڑے تے بندہ تاوی مر جاندا جے. دنیا دی خاطر لڑے تے بندہ تاوی قتل ہو جاندا جے. نوجوانوں یاد رکھیا جے سکوٹر وجے تے بندہ تاوی مر جاندا جے. وہ دنیا دی خاطر قتل کر کے پھانسی دے پھندے تے بندہ پڑ کے تاوی پھانسی لگ جاندا جے. وہ کڈا خوش قسمت نوجوان جڑا یار دی عزت دی خاطر جھوٹا پھانسی دے پھندے تے. ہاں گل پیا کرنا ذرا توجہ نال سنیا جے. غازی صاحب رحمت اللہ علیہ تعالی دے کول جیل دے اندر جیلر آیا. ادھر سنیا جے 1400 سال بعد بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان سن. جڑا وہابی آکھدا ہے دیوبندی آکھدا ہے بے ایمان شیعہ آکھدا ہے کیڑا دور آکھدا ہے اوے نبی پاک مر کے مٹی ہو گیا ہے. نبی ساڈے ورگا میں کھا کوڑیا تیری شکل تا پیو نال نہیں پرگلدی تیری سا نبی دیاں پیا کرنا ہے. اچھی بولتے صحیح سبحان اللہ. ادھر توجہ نال سنیا جے نوجوانوں. غازی صاحب دے جیل مبارک دے اندر آپ سرکار دے کول ایک دن جیلر آیا تے آکھدا ہے اوے ممتاز حسین اگر تو اجازت دیویں تے میں تیری روٹی گھر دی پکی لے کے آواں کراں گا. تیری روٹی گھر دی پکی لے کے آواں گا. میں نوکرانیاں دی کھانا میں جناب اپنے نوکراں دی پکی کھانا. اگر تو کہیں تے میں تیرے گھر دی جناب اپنے گھر دی روٹی پکی لے کے آواں کراں گا. ادھر سنو نوجوان فرما رب دا غلام رب رسول دا غلام فرماندا ہے. آپ فرماندے نے جیلر جی مینوں تیریاں روٹیاں دی لوڑ نہیں. ممتاز حسین کیوں؟ فرمایا تو جاندا نہیں میں کدے بوئے دا مہمان میں کدے بوئے دا پرونا وا تو جاندا نہیں ہو. ایک بوئے دا پرونا دوجے دے بوئے تو کھاوے تے گھر والے رس پیندے نے ناراض ہو جاندے نے آکھدے نے وا جھلیا تو ساڈے گھر دا پرونا ہے کھاندا شریکاں دے بوئے تو پھرنا ہے. فرمایا میں رسول خدا دا پرونا وا جیلرا تیرے بوئے تو کھاواں تے میرا یار ناراض ہو سی. فرمایا تا کر کے ادھروں کھانا ہے. توجہ کر یار آپ سرکار رحمت اللہ علیہ تعالی سرکار دا جڑا چوکیدار ہے اوندا انٹرنیٹ دے اوتے بیان آیا پیا پڑھ کے ویکھو. وہ آکھدا ہے جدوں رات دا ویلا ہوندا سی غازی ممتاز حسین سرکار دے کمرے دے اندر ہنیرا ہوندا سی لیکن جدوں میں کولوں دی گزردا تھا اون دے کمرے دے وچ گلاں دی آواز ہوندی سی.
گلاں دی آواز آندی سی جڑے ویلے جناب نو میں مختصر کر دیاں گل ختم کر دینا وا ادھر گل مکا دینا وا گل توجہ نال سنیا جے پھانسی دا ویلا آیا غازی ممتاز حسین سرکار دا آخری دن جدوں آیا رات نو جناب دے ابا جان نو لیاندا گیا تے دسیا نہیں گیا سا پھانسی تے چاڑن لگے ہاں بس اینی گل کیتی ہے کہ مل لو غازی صاحب دی طبیعت خراب ہے او ملنا چاہندے نے آپ دے ابا جان آئے نے تے ایک بیلی مینوں کہندا ہے آپ دا بیٹا بھی آیا ہے آپ دے بیٹے دی عمر شریف کنی ہے ادھر سنیا جے 5 سال دا بیٹا ہے 5 سال دا بیٹا ہے غازی ممتاز حسین قادری دا ادھر سنو نوجوانوں یہ ذرا یاد رکھیا جے عاشق رسول زباناں نال بن کے ممی منبر تے بیٹھ کے آکھاں گا اوے مولوی بھی آکھدے نے پیر بھی آکھدے نے نات خون بھی آکھدے نے اساں نبی دے عاشق لیکن گلاں نال تے ہر کوئی لئی پھردا لا کے توڑ نبھانیاں اوکھیاں جے یاد رکھیا جے نکا جا پتر باپ نو ملن آیا دادے دی انگل چھڈ کے تے باپ دی انگل پھڑ کے آپ دا اگر اس ویڈیو کو 500 لائک ملے تو انشاءاللہ تبارک و تعالی اس بیان کا دوسرا حصہ دوسرا پارٹ بھی اپلوڈ کیا جائے گا انشاءاللہ۔ غازی ملک ممتاز حسین قادری شہید زندہ باد زندہ باد۔